حضرت سیدنا عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے نبی کریم علیہ السلام دے دور مبارک دے اندر کافر سرکار کو لائے آقیا نے جب تسی نبی ہو تے چن توڑ کے وکھاؤ جے نبی ہو تے چن توڑ کے وکھاؤ میرے کریم نبی علیہ السلام نے انگلی دا اشارہ کیتا سرکار نے انگلی دا اشارہ کیتا امام بخاری نے لکھے عبداللہ ابن مسعود فرماندے نے جدو سرکار نے اشارہ کیتا ہویا کی فرقتین فرقتن فوق الجبل و فرقتن دونہو فرمایا جنت دے دو ٹکڑے ہوئے ایک پہاڑی دے ایس پاسے آ گیا ایک پہاڑی دے ایس پاسے آ گیا میرے نبی دی انگلی دا کمالے سی جدو اشارہ کیتا جنت دے دو ٹکڑے ہوئے کہ میرے نبی نے فرمایا فقال رسول اللہ اشہدو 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 میرے نبی نے فرمایا او لوگوں گواہ ہو جاؤ او لوگوں گواہ ہو جاؤ میں چن توڑ کے وکھا چھڑے اللہ حضرت نے اس حدیث تا بھی ترجمہ کیتا آپ فرماندے نے سورج الٹے پاؤں پلٹے چاند اشارے سے ہو جاگ سورج الٹے پاؤں پلٹے چاند اشارے سے ہو جاگ اندھے نجدی دیکھ لے قدرت رسول اللہ کی جڑا پڑھ سکتا ہے انہوں دعوت ہے جڑے منہ وچ زبان ہے جڑا حضور دی نعت پڑھنا چاہتا ہے ہاتھ چوک کے کبری آنکھیں اندھے نجدی دیکھ لے قدرت رسول اللہ کی اندھے نجدی دیکھ لے قدرت اے میرے نبی نے جدو چن توڑیا قرآن نے ادھا نقشہ کی میں بیان کیتا قرآن کہنا اقتربت الساعت وانشق القمر بولیے ذرا محبت نہ بولیے سبحان اللہ اقتربت الساعت وانشق القمر فرمایا قیامت قریب آ گئی چند ٹکڑے ہو گیا چند ٹکڑے ہو گیا گرامی قدر حضرات اے میرے مصطفیٰ کریم علیہ السلام دے ایک انگلی دا کمال ہے کہ سوچ جدی انگلی وچ رب اینی پاور رکھی ہے کہ این اشارہ کرے چند دے دو ٹکڑے کر چھڑے بلکہ میں ایدنال ایک اور حدیث پاک پیش کرنا چاہنا اقتباس توالت نل نہیں اقتباس عرض کرنا چاہنا جدو مولا علی شیر خدا دی اثر دی نماز جا رہی سی تے حضرت علی دے پٹا تے میرے نبی دا سر سی تے علی پاک دی آنکھاں چو آنسو جاری نے میرے کریم نبی علیہ السلام دے مبارک رخسار دے اتے جدو آنسو ٹکے نے میرے نبی نے چشمان مبارک کھول کے فرمایا علی کس چیز نے تینوں روا دیتا ہے عرض کی سرکار میری اثر دی نماز چلی گئی میرے نبی نے فرمایا علی دس قضا پڑھنیاں کہ ادا پڑھنیاں عرض کی سرکار اگر میں قضا پڑھی کہ میرا سکا نارا مارے مارن والے آکھن گے علی نبی دے ہوندیاں قضا کر کے پڑھ دا رہا سی اسی کٹھیاں قضا کر لوانگے آقا میں ادا ہی پڑھنا چاہنا ہاں میرے نبی نے جدو علی پاک دا جملہ سنے ہو میرے نبی نے انج ہاتھ بلند کیتے اللہم انا علیاً کان فی تاتکا و تات رسولکا فردد علیہ الشمس اشارے والوکنا فردد علیہ الشمس یا اللہ اے علی تیری اطاعت کر رہا سی نالے تیرے رسول دی اطاعت کر رہا سی من یطیع الرسول فقد اطاع اللہ جنہیں رسول دی اطاعت کیتی انہیں در حقیقت اللہ دی اطاعت کیتی ہے میرے نبی نے عرض کیتی یا اللہ اے علی میرا تیری اطاعت کر رہا سی نالے تیرے رسول دی اطاعت کر رہا سی فردد علیہ الشمس یا اللہ اس سورج نو اے دے واسطے لوٹا دے
فردد علیہ شمس ادھے واسطے سورج نہ لوٹا حضور دی انگلی دا اشارہ ہویا ہے او سورج جڑا مغرب دے قریب آ چکے ہیں جدو اشارہ آیا واپس اثر دے مقام تے آیا حدیث پاک دے اندر آندے مفہوم ہو دائے وے اور میں اے سورج نو 70,000 فرشتے انجل لگامہ پا کے کھچ دیں 70,000 فرشتے لگامہ پا کے کھچ دیں صبح ادھروں لے کے چل دیں ادھر تک اگلے دن پھر ادھروں پھر انج ہن 70,000 فرشتے کھچ کے لے کے جا رہے ہیں میرے نبی دی ایک انگلی اٹھی فردد علیہ شمس یا اللہ واپس اے دے واسطے سورج نو لوٹا دے میرے نبی دی ایک انگلی حرکت ہی چاہی بلکہ کلا سورج ہی نہیں آیا 70,000 فرشتے جڑے کھچ کے لے جا رہے سن میرے نبی دی انگلی دا اشارہ ہویا 70,000 فرشتے بھی نال کھچ دے ہوئے واپس آ گئے او یارا جس نبی دی انگلی دا ایک کمال ہے اس نبی دے پنجے دا کی کمال ہوئے گا جس نبی دی انگلی دا ایک کمال ہے سوچ اس نبی دے پنجے دا کی کمال ہوئے گا